السلام علیکم زمان منوارو دوستانو دا زمان یوٹیوب چینل دے رنگل رباب پدینم باندے اور نن دے خواگا خواگا زمان مشران ناسی را سرا فضل لالا ماشاءاللہ دی تعریف بکار دے تو دنیا پیجنی اور دو امبال خاناغا لالا دامن لالا دے اور در امبال شرگو لالا زمانو دے اور در ام سرنم زمان دے جگریہ دوست میں چھ دوست میں دے اور اشنا میں دے سنگتیار میں دے سنگتیار میں دے جاوید رول میں اور دے او کوٹ شنے ونا مو حکم نو تاسو سال تو پارا لیک دغای کئی سسکرائب کئی